جڑے ساڈے بریلوی بھائی نے انہاں اگے سوال لگا کرن 12 ربیع الاول والے دن جس کیک تے میرے نبی دا نام لکھیا ہوندا ہے اس کیک نو کٹیا جاندا ہے پیغمبر دے نام نو کٹیا جاندا ہے میں کیا علی دا عقیدہ نوٹ کر علی آندے نے میں پیغمبر دا نام مٹا ہی نہیں سکدا ہاتھ وڈیا جا سکدا ہے تو ظالمہ کیک بنا کے اوتے نبی دا نام لے کے اوتے چھری پھیرنا یہ منو آندے نے تو یار گل نرم کرنی ہے یہ نرم ہی ہے کس کس مرض دا علاج کریے کیک کٹے نہیں جاندے بولدے نہیں اوتے نبی دا نام نہیں لکھیا ہوندا مولوی اوتے چھری نہیں پھیردے تیری غیرت اور تیرا ایمان کیویں گوارا کردا ہے پیغمبر دے نام دے اوتے چھری چڑھان تے تو پیغمبر دی عظمت اور شان نو اے منے نبی دی تعظیم اے کیتی ہے حضرت علی آندے نے محبوب جی ہاتھ کٹیا جائے گا لیکن محمد رسول اللہ مٹا نہیں میں سکدا میرے محبوب نے آپ ہی صلح کرنے واسطے اے جے نبی یہ صلح کرنا ہے لڑان نہیں آیا یہ ملان آیا آقا نے آپ اتنے ایسرا پل سے پھر کے لکیر پھیر دیتی سیر ہو گئی صلح ہو گئی ہن صحیح بخاری جے حضرت عمر اٹھے سدھے ابو بکر دے خیمے چ رضی اللہ تعالی فرمایا ابو بکر جی صلح دی کو سمجھ آئی اے کی ہویا ہے یہ ساریاں گلاں یار انہاں دیاں منیاں نے اپنی ایک بھی نہیں منوائی عجیب صلح تے چلا دو میں جنے اللہ دے نبی نے گل تے کریے ابو بکر آندے نے میں گل نہیں کرنی عمر یار تو آپ ہی جا کے کر لے فرمایا تسی کیوں نہیں کرنی ابو بکر آندے نے ہوا رسول اللہ کی آندے نے ہوا رسول اللہ صلی اللہ بھئی تیری جرت اللہ دے رسول نے میں گل نہیں کر سکتا حضرت عمر دلیر آدمی سن رضی اللہ تعالی تے قوی بہادر جوان ایڈے سن میں اگلے دن کل نا کتاب پڑھ رہا سا حضرت عمر نے سکا چمڑا اپنے پیر تھلے رکھیا سکا چمڑا تے 7 بندے کھچن والے نے چمڑا ٹوٹ گیا عمر دے پیر تھلے نہیں نکلیا اتنے قوی مضبوط طاقتور اور ایمان تے غیر تے ایمانی نہ مرقع مجسمہ ہائے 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 حضرت عمر اٹھے سیدھے رسول اللہ دے خیمے چ عمر کیویں آئے اللہ دے رسول اسی حق تے ہاں جی حق تے ہاں کافر باطل تے نے انہاں نہ لڑ دے اسی مر جائیے اسی کتھے جاواں گے فرمایا جنت چ تے او کدے جان گے جہنم چ تے پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ کادی سی کو گل دی سمجھ آئی جے کوئی نہ آقا فرماندے نے عمر کان کھول کے سن لے انی رسول اللہ حضرت عمر جدو نبی علیہ السلام نے فرمایا انی رسول اللہ آدھے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر ہونا انی رسول اللہ تنالی آقا فرماتے نے عمر کان کھول کے سن لے کھان کھول کے تک لے یہ صلح میں اپنی مرضی نہ نہیں کیتی میں عرش والے دی مرضی نہ کیتی ہے حضرت عمر آندے نے میرے پیرا تھلیوں زمین نکل جاندی ہے میں کیا عمر تو بڑا وڈا نیر مار بیٹھا ہے بڑا وڈا کبیرہ گناہ کر بیٹھا ہے جڑا پیغمبر دی حدیث دے سامنے اپنی عقل پیش کردہ رہے ہیں اپنی قیاس پیش کردہ رہے ہیں اپنی رائے پیش کردہ رہے ہیں اپنا فتوہ پیش کردہ رہے ہیں حضرت عمر آندے نے کبیرہ گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں جنگاں چے حصہ لے ہے کہ اللہ میرا اے حدیبیہ والا کبیرہ گناہ معاف کر دوے
بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں نے، اللہ حدیبیہ والا میرا گناہ معاف کر دے۔ اے میرا مسلک ہی اے منہج نبی دی حدیث دے سامنے میرے عمر دی عقل نہیں چل سکتی، میں مولوی دا فتویٰ کیویں چلن دیاں؟ میرے نبی دی حدیث دے سامنے عمر دی قیاس رائے نہیں چل سکتی، میں اج قیاس رائے کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے سامنے میرے عمر دا قول نہیں چل سکتا، میں دنیا دے قول کیویں چلن دیاں؟ اے مسلک اے منہج اے دعوت اے پیغام ہے، پیغمبر دی حدیث دے سامنے عمر دا قول قیاس رائے فتویٰ نہیں چلے گا، پھر اج دے دور چ بھی نہیں چلے گا۔ جتھے پیغمبر دی حدیث آ جائے گی کائنات دے سارے فتوے ٹھکر ٹھکرا دیتے جان گے، نبی دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔ فَاتَّبِعُونِي پڑھ لو کی ہویا جے یُحْبِبْکُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ